تمہیں بارویں آقا دی انتظار دے ویچ آ دیکھ تو صحیح اللہ نے تے کو کیسے راہ پر رتن قرآن پڑھا کر فی بیوت آذن اللہ ان ترفع ویذکر فی حسمو اوے اللہ دا بندہ اوے علی ولی دے منن آلا اللہ دا شکر ادا کیتا کر اللہ رب العزت نے تے کو راہ پر ایسے عطا کیتن قرآن دے وچ اللہ نے اعلان فرمائے انہاں گھراں دی تعظیم کر جنہاں گھراں کو میں اللہ نے عظمتاں والا بڑھائے غور کرنا اوے اللہ زندگی دیوائے فی بیوت آذن اللہ ان ترفع میں کلے بیٹھا رہنا اللہ گواہ جھوم دا رہے وینا اپنے آپ کو پوچھ دا رہے وینا اوے مومنین کو کیمیں مائن دسا ذرا دیکھ تو صحیح جنہ دے گھراں کو اللہ اتنی عظمت عطا فرمائیے خدا جانے انہاں گھراں دے وچ رامن آلے